نحمده ونصلي على رسوله الكريم اما بعد اعوذ بالله من الشيطان الرجيم بسم الله الرحمن الرحيم الا ان اولیاء اللہ لا خوف علیہم ولا هم يحزنون صدق اللہ مولانا العظیم وصدق رسولہ النبی الکریم لا الہ الا اللہ محمد رسول اللہ قرۃ عین بک یا رسول اللہ صلی اللہ علیہ وآلہ وسلم لبیک یا رسول اللہ لبیک لبیک اللہم لبیک ازل تو لے کے اب تک اللہ سونے بھی بے حد ہم دوسنا اللہ دے پیارے حبیب دے بے شمار درود و سلام تو بعد قابل صد احترام موضوع سامنے اج دے درس تصوف دے اندر اولیاء اللہ دا ذکر کریں گے، اللہ دے دوستاں دا، اللہ دے سجناں دا، اللہ دے بیلیاں دا۔ یہ کڑے لوگ ہیں؟ قرآن کریم دی سورہ یونس دی 62ویں آیت پاک جڑی میں نے تلاوت کرنا تو سنن دا شرف حاصل ہے۔ اس آیت پاک سنے رب نے فرمایا الا خبردار سنو، کوئی شک نہیں ہے کہ اولیاء اللہ نو میرے دوستاں نو نہ کوئی خوف ہے اور نہ وہ غمگین ہون گے۔ شروع جلا کہہ کہ اللہ رب العزت نے اپنی طرف متوجہ کیتا جدوں کوئی اہم گل اللہ پاک نے کرنی ہوندی تے اللہ پاک لے آندے نے کہ سنو غور نہ میری گل نو، متوجہ ہو جاؤ دلوں میری طرف، ہوشیار خبردار۔ یعنی اہم گل ہے، جڑی اہم گل ہوے جویں ٹرانسفارمر اتنے لکھیا ہوندا نا ڈینجرس خطرہ، تو بچ کے رہو تو پرے رہو، یہ اہم گل ہے۔ اسی طرح سنے رب نے فرمایا کہ خبردار اللہ خبردار سنو غور نہ میری گل نو کہ جڑے میرے دوست نے نا اولیاء اللہ، انہاں نوں کسے طرح بھی دنیا 'چ کوئی خوف نہیں ہے۔ اس لیے کہ خوف تاں مٹ گیا نا لوگاں دا کہ انہاں نے قرآن و سنت دے تے دی روح دے مطابق عمل کیتا اور ہمیشہ اجماع اہل سنت و جماعت دے نال رہے اور اپنا سب کچھ اپنے سونے رب تے، رب دے حبیب صلی اللہ علیہ وسلم تے، پھر پیشوا دے تے اور دکھی انسانیت دے تے قربان کرتا۔ اور ساری زندگی اللہ دی مہمانی جو گزاری۔ قلب انفراف توحید کر کے پھر توحید ہو گئے۔ نفس، شیطان، دنیا، انہاں دے پجاریاں، خلقی اسباب و ارباب تو قلباً نکل گئے، کوشش بھی کرن تیرا دا خیال نہیں آندا۔ نفس مارا مطمئنہ بنایا، فنا نفس فنا قلب دا کمال حاصل کیتا، تجلی روح دا کمال حاصل کیتا، یعنی روح کو پرواز پیدا کیتی، اپنے پھر پیشوا دے زیر نگرانی مسلم ذات کو مجاہدات مراقبات کر کے انہوں کو توحید کی کنیکشن حاصل کر کے شیطانی نیٹ ورک رابطہ توڑ کے راہی مولد مسافر بنا گئے۔ اور جس مقصد واسطے اللہ نے پیدا کیا، جیسے سنے رب نے قرآن سے دسیا کہ میں تو اپنے عرفان اور دیدار واسطے پیدا کیا، اور طریقہ بھی سنے رب نے قرآن پاک دس دیتا کہ تسی پھر پیشوا دے رہیں میرے پیارے حبیب صلی اللہ علیہ وسلم دے رہیں میری حضوری دے اندر حاضر ہو کے میرا دیدار کر سکتے، تھوڑی روح جسم جو نکل کے میری بارگاہ جو پہنچ سکتی، میں روح رکھی تھوڑے اندر اسے واسطے ہے۔ اے وہ اللہ والے نے جنہاں قرآن و سنت روح کے مطابق عمل کیتا، اور انہاں لوگاں اسلامی تحریک تصوف چلائی خاموشی نہ۔ کیوں؟ تاریخ دا طالب علم جاندا ہے کہ جس ویلے اللہ دے پیارے حبیب صلی اللہ علیہ وسلم نے اللہ دا پیغام آگے دتا اور اس پیغام مصطفیٰ صلی اللہ علیہ وسلم دے اتے صحابہ کرام نے دلوں عمل کیتا تے آہستہ آہستہ اسلام میں عروج حاصل ہونا شروع ہو گیا۔ زوال چوں نکلے پھر آپ ظاہراً دنیا تے پردہ فرما گئے، لیکن وہ پروگرام چلتا رہا تابعین تبع تابعین۔ اس کے بعد کثیر حصے دنیا تے قبضہ کر لیا، اسلام دے نماز خلافت راشدہ دا، اسلامی نظام دا، نظام مصطفیٰ دا نفاذ کرتا، جنہیں بھی شیطانی نظام ہے انہوں نے تباہ و برباد کرتا۔ انسان دی کامیابی ادوں ہوندی جدوں انسان پہلے اپنے اندر انقلاب پیدا کرے۔
ਮਾਸੂਮ ਅੱਲਾ ਦੀ ਗੁਲਾਮੀ ਦੇ ਜ਼ੰਜੀਰਾਂ ਨੂੰ ਤੋੜ ਦੇਵੇ। तमाम शैतानी अफलातूनी दजाली गुमराह 72 जहनमी फिरके फिरकियाँ टोलियाँ 2 नंबर गैर शर अफलातूनी दजाली बाबियाँ नाम निहाद मुर्दा दिल इस्लामी रूहानी या स्कॉलर और इस्लाम इंसानी दुश्मन कुवतां ने बनाए जिन्हें भी दस्तूर है मंशूर है निज़ाम है वो सब नूं दफन कर दे। हुण तो कुल ही मूँह मोड़े ला दी तलवार फेर देना सारियां ते तो कुरान और सुन्नत को मजबूती ना पड़े और रूह के मुताबिक अमल करे। इस्लामी इल्म तसव्वुफ जो है कुरान और सुन्नत की रूह अतर खुलासा तो जिसले साहिब दर्द लोगों ने देखा है कि मुसलम उम्मा जी जवाल का शिकार होने लग पे, जो इलाके फतह किए वो भी हथों निकलने लग पे, वो परेशान होए, गौर किया तो पता लग्या कि इन्होंने कुरान और सुन्नत के ज़ाहिर के उत्ते अमल कर रहे लेकिन उसकी रूह तो दूर हो गया, नफ्स परस्त हो गए, ख्वाहिशात अमल करने लग पे। हालांकि ख्वाहिश के मुताबिक किया कोई अमल भी अल्लाह के यहाँ कबूल नहीं, अल्लाह के यहाँ वही अमल काबिल कबूल है जो नबी पाक सल्लल्लाहु अलैहि वसल्लम के तरीके के मुताबिक होवे, आपकी मुताबिक होवे, आपकी पैरवी होवे, आपकी सुन्नत के मुताबिक होवे, वही हाँ अल्लाह के यहाँ कबूल होंदा। और वही अमल रूहानी कैफियत अनवार विजदान सरूर कैफ पैदा करता। और जिसने देखा कि उम्मत जी फिरकियाँ तकसीम हो गई, शैतान के पिछे लग गए, नफ्स के पिछे लग गए, नफ्स परस्त हो गए, तो दुनिया को किबला काबा बना लिया। हालांकि अल्लाह के प्यारे नबी ने मना किया कि दुनिया मुर्दार तारब कुत्ते है, सारे फितने फसाद दुनिया की मुहब्बत दे है, दुनिया कड़ी है दुमन, दुनिया मोमन वास्ते कैद खाना, काफर वास्ते जन्नत है, तो दुनिया तो आखिरत की खेती है। तो अल्लाह वालिया ने फिर इस्लामी तहरीक तसव्वुफ शुरू किया है। खामोश तहरीक है, ना इश्तिहारी है, ना बाजारी है, ना कारोबारी है। तो लोगों को दावत दी कि कुरान और सुन्नत को मजबूती ना पढ़ो, रूह के मुताबिक अमल करो, जैसा कि अल्लाह के प्यारे नबी सल्लल्लाहु अलैहि वसल्लम फरमाया कि मैं तुहाडे अंदर 2 चीज़ां छड़ चले हैं, एक कुरान पाक, दूजा अपनी सुन्नत। अगर तुसीं इहनूं मजबूती ना फड़ी रखोगे तो कदे गुमराह नहीं होवोगे, यानी इन्हूं छड्डिया तबाही बर्बादी फिर तुहाडा मुकद्दर है। तो उम्मत जी फिजवाल का शिकार इस वास्ते हुई। अलहमदुलिल्लाह हुण फिर वो फिक्र शुरू हो गया, वो हकीकत समझ आ गई। कलंदर लाहौर डॉक्टर इलामा इकबाल अर्गिया ने इस रूह में समझ लिया और उन्होंने नौजवानों की फिक्र आम किया तो नौजवान फिर इस पासे आ रहा, तमाम शैतानी निज़ामों तो मुँह मोड़ के, गुमराह फिरकियां के निज़ामों तो मुँह मोड़ के, 2 नंबर गैर शरा बाबियां के प्रोग्रामों तो मुँह मोड़ के, बिदतां रुखसां तावीलां शैतानी रस्मों रिवाजों तो मुँह मोड़ के कुरान सुन्नत रूह के मुताबिक अमल शुरू किया। यही अल्लाह वाले जिन्हों दी कब्रां आबाद ने, इन्हों के मज़ारात आबाद ने, अपनी कब्रां जिंदा ने लोग, और अपने मनण वाले दूर नज़दीक अल्लाह वाले नफा पहुँचाते रहते हैं। लेकिन मुखालफत जिन्हें भी अल्लाह वाले के मुखालफ होए, इन्हों का नाम निशान भी अल्लाह ने मिटाता उन्होंने कब्रां का, लेकिन इन्होंने अल्लाह वाले की कब्रां आबाद है। और इस्लामी इल्म तसव्वुफ जी जारी है, जिहदा मुख्तसर खुलासा है कि इंसान जोड़ा फना नफ्स फना कलब हासिल करे, तजलिया रूह हासिल करे, तमाम शैतानी निज़ामों तो मुँह मुड़ के कुरान सुन्नत रूह के मुताबिक अमल करे, अपने पीर मुर्शद को जिन्होंने अल्लाह के प्यारे हबीब की तरफों नूरी कनैक्शन मिलया होया, क्योंकि अल्लाह सोने ने अपने हबीब के सीने चो नूरी तौहीदी रहमानी कनैक्शन लाया, नूरी उन्होंने को बेवास्ता पीराने सिलसिला सच्चे अल्लाह वाले को पहुँचे, तो सच्चे अल्लाह वाले वो ने जो सही कीदा रहे साहिब वसूल वसाल है, साहिब हजूर हजूरी है, मुत्तकी ने, सरफरोश ने और बुत शिकन ने, जिहाद असगर जिहाद अकबर करने वाले ने, इखलास सरफरोश ने, इखलास रजा सबर शुक्र तवक्कुल एसार इश्क इलाही दे पैकर ने, बिदतां रुखसां तावीलां शैतानी रस्मों रवाजां और शैतानी निज़ामां दे दुश्मन ने। यही सच्चे उलमा मशाइख है जो सिराते मुस्तकीम ते है, और इन्हां कोलों
انسان نوں چاہیے رہنمائی حاصل کرے. انہاں تو علاوہ اگر گندیاں لوکاں دے چنگل وچ پھس گیا تو فوراً تو لگ ہو جائے. اس لیے کہ انہاں دے ہر ویلے اللہ دی لعنت برسدی ہے. انہاں طرف اٹھن والے ہر قدم تے بھی لعنت برسدی ہے. اپنا ایمان بچاؤ. بقول شاعر کہ ایمان تیرا لٹ گیا رہزن کے ہاتھوں سے، ایمان تیرا بچا لے وہ رہبر تلاش کر. سجدوں سے تیرے کیا ہوا، صدیاں گزر گئیں، دنیا تیری بدل دے وہ سجدہ تلاش کر. کلندر لاہوری اقبال نے یہی تاں یہ نقطے میں سمجھایا تھا کہ وہ ایک سجدہ جسے تو گراں سمجھتا ہے ہزار سجدوں سے دیتا آدمی کو نجات. تو دلوں ایک کری اللہ کے جھکدا صحیح تو در در سجدے کی لوڑ نہیں رہے گی. اپنے اللہ نہ قلبی رابطہ پیدا تو کر کے دیکھ، وہ تیرے کول ہے، تیرے دل وچ ہے، تیرے نال ہر ویلے ہر جگہ حاضر و موجود ہے. انہاں اللہ والیاں نے پھر پروگرام شروع کیتا، اسلامی تحریک تصوف فروغ دیتا اور آج تائیں یہ تحریک چلی آ رہی ہے اور چلتی رہے گی. یہ لوگ وہ نے جنہاں کل لفظ کے مطابق عمل کیتا کہ سب کچھ اپنے پیر و پیشوا تے دکھی انسانیت اللہ دے پیارے حبیب تے اللہ سونے تے قربان کرتا. ساری زندگی اللہ دی مہمانی جو گزاری اور اپنے دوجے کے معاملات کو اللہ سونے کے سپرد کر کے خود سپرد کی بادشاہت حاصل کی. مردہ بن کے ہر لمحہ اللہ دے حضور حاضر رہتے ہیں. قلبن ذات مولا ڈوبے رہتے، روز اللہ دی نیتی نماز شکلوں ترقی دندے رہتے ہیں. سر تو پیر تک مرضی مولا ارادہ الہی فعل الہی تقدیر مولا بن جاتے. ہر لمحہ اللہ پاک دے قرب صحبت اور معیت اور حضور چ گزار دے رہے. اسلامی علم تصوف جڑا قرآن سنت دی روح اور خلاصہ تے اسلامی علم تصوف دی روح جڑی ہے وہ ہے اتباع مصطفیٰ صلی اللہ علیہ وسلم، لا الہ دی نفی الا اللہ دا اثبات اور دل دے آئینے دل دیاں آنکھاں دیدار الہی حاصل کرنا جڑا قرآن و سنت ہے سارا پروگرام ثابت ہے. اور اے وہ لوگ ہیں جنہوں نے دنیا چ کسی طرح کا کوئی خوف ہے، کیونکہ پالا چور نوں ہوندا ساتھ نوں کاہدا پالا، یہ تو پالے مکائی پھردے نے اللہ والے سارے. یہ اللہ والے ہے جنہوں نے دنیا چ رب کہندا رب سونا فرماوندا کوئی کسی طرح کا خوف ہے تے نہ آخر دے وچ کسی طرح کا کوئی کام ہوئے گا انہاں لوکاں نوں. یہ دنیا چ بھی کامیاب آخرت بھی کامیاب. اسے واسطے اللہ والا دی روح جسم چوں نکل کے جدوں پیرو پیشوا دے زیر نگرانی انسان اپنے پیرو پیشوا کو اپنے اندر نوری جاگ لواندا، الفلا چبے دی بوٹی لواندا، توحیدی محمدی نور نسبت اپنے اندر کا کرواوندا، انہاں کو توحیدی نوری رحمانی کنیکشن حاصل کردا. پھر وہ زیر نگرانی خوب مسلوں ریاضت و مجاہدات مراقبات اسباب قرب و ولایت کردا. پھر وہ جسم چوں نکل کے اللہ دی بارگاہ تک رسائی حاصل کر دی ہے جڑا انسانی زندگی کا مقصد ہے. اس واسطے اللہ نے انسان کو پیدا کیا. قرآن ہے سنت تو یہ چیزاں ثابت ہے. قرآن سے رسول رب نے فرمایا وَأَنَّ إِلَىٰ رَبِّكَ الْمُنتَهَىٰ، اے انسانوں تہاڈی آخری منزل تہاڈا رب ہے. وَإِلَى قَصْدُ السَّبِيلِ سیدھا رستہ اور اللہ تک جا پہنچتا ہے. اور یہ رستہ حاصل کرنا تو پھر قُلْ إِن كُنتُمْ تُحِبُّونَ اللَّهَ فَاتَّبِعُونِي يُحْبِبْكُمُ اللَّهُ. اللہ کے پیارے حبیب دی اتباع کرو، آتی اللہ آتی رسول کی فنا اختیار کرو، پھر اللہ پاک یحببکم اللہ تو انہوں اپنا محبوب بنا لے گا. اللہ سونا تو اڑتے عاشق ہو جائے گا. عاشق اپنے معشوق کوئی شہر لباندے. اس واسطے اللہ پاک جب یہ ہر شاہ اللہ والے عاشقان مولا اللہ دے قربان کر دے، اللہ سونا بھی اتنے پھر سب کچھ قربان کر دینا. یہ روز قوت پرواز پیدا کر دینا. اللہ سونا انہوں باطنی تصرفات دینا. روح باطن دے اندر لوح محفوظ کا مطالعہ کر دی ہے. عالم مثال، عالم برزخ، عالم ناسوت، عالم ملکوت، عالم جبروت، عالم لاہور دیا سارا کر دیا ہوئی روح حقیقت صلوات تک پہنچ دی. اس تو اگے سیر نظری جاری رہتی ہمیشہ، کیونکہ حقیقت صلوات تک سیر ہوئی ہے. اس تو اگے سیر نظری ہے جڑی ہمیشہ جاری رہنی ہے. اور پھر یہاں اللہ والے اللہ پاک باطنی تصرفات کون دیا نعمتاں بھی عطا فرماؤندے رہے جب کمال لو پہنچتے رہے. یہی لوگ ہیں جنہوں کے بارے سونے رب نے فرمایا کہ نہ انہیں دنیا کو خوف ہے نہ انہوں آخر کسی طرح کا کوئی غم ہے. کیوں کہ انہاں ایمان لے آنے کا حق ادا کیتا، ایمان دی روح حاصل کی. والذین آمنوا اشد حبا للہ، عشق مولا کا کمال حاصل کیتا ہے. والذین آمنوا اشد حبا للہ، سونے رب نے قرآن سے فرمایا ایمان والے تو ہے رب سونے جنون نے عشق کر دیا کہ اللہ والے دائی عشق الہی ہے، دائی عظیمت ہے، دائی عمل قرآن و سنت ہے، دائی اللہ.
اللہ دی دعوت دین والے، لیکن باقی گمراہ فرقیاں ٹولیاں 2 نمبر غیر شرع بابے وہ اپنے پروگراماں دعوت دندے ہیں، لیکن سچے اللہ والے اللہ دی دعوت دندے ہیں۔ وہی پروگرام جو رب دے پیارے نبی اپنے حبیب صلی اللہ علیہ وسلم دیتا منوان اسی طرح ہی بغیر کسی کمی بیشی اور ملاوٹ دے گھاٹے وعدے دے اصل پروگرام اللہ دی مخلوق تک پہنچاؤندے ہیں، لیکن یہ کافر و منافق جننے بھی نے یہاں گلوں نوں چھپاؤندے نے۔ تے جتھے بھی رب نے فرمایا مرشد پڑھو وابتغوا الحق الوسیلہ، کہندے نہیں جی مرشد دی لوڑ ہی کوئی نہیں ہے، وجاہدوا فی سبیل اللہ لعلکم تفلحون، کہ ریاض تو مجاہدے دی لوڑ ہی کوئی نہیں ہے، عشق الہی دی لوڑ ہی کہندے کوئی نہیں ہے، جہاد اصغر اکبر دی لوڑ ہی کوئی ہے نہیں۔ اس واسطے تبلیغی نصاباں چ چیزاں نہیں ہوندیاں، جتھے بھی قرآن پاک اللہ کا اللہ دا ذکر ہی نے اللہ دا دیدار یہ تو مانا ہی بدل دیندے نے، یہ ایڈے بدبخت کور چشم عقل دے انے اللہ رسول اللہ والے اور انسانیت دے دشمن نے لوگ، خود اپنے آپ دے دشمن نے لوگ کہ اللہ دے پروگرام نوں چھپاؤندے، حالانکہ سچے نبی ویلے اللہ دا دیدار کردے گئے نے، کر رہے نے، کردے رہن گے۔ اے اللہ والے نے جنہاں دے بارے سنے رب نے فرمایا کہ انہاں نہ دنیا کو خوف ہے نہ آخرت کو غم ہے، کیوں کہ انہاں نے ایمان لے آنے دا حق ادا کیتا، تمام شیطانی نظاموں تو منہ موڑ کے قرآن و سنت دی روح دے مطابق عمل کیتا، اور انسان عروج حاصل ہی تائیں کر سکتا، ہر کامیابی حاصل ہی تائیں کر سکتا ہے اگر قرآن و سنت کے مطابق روح کرے گا، روح ایمان حاصل کرے گا، والذین آمنوا اشد حبا للہ۔ اور ہر مسئلے دا حل خواہ انفرادی ہوئے یا اجتماعی، ظاہری ہوئے یا باطنی یا بین الاقوامی ہوئے، سیاسی ہوئے، معاشی ہوئے، اقتصادی ہوئے، لا حاصل قیاس، ہر مسئلے دا حل عشق الہی عمل قرآن و سنت ہے، اور کوئی ذریعہ نہیں۔ امت زوال چو نکلی اسے ذریعے نال سکتی ہے، یہ اسلام دا غلبہ پوری دنیا تے ہوئے گا، اور شروع ہو گیا الحمدللہ، اسلام دی نشاط و ثانیہ شروع ہو چکے ہیں۔ ان قریب تسی دیکھو گے دنیا جڑی آہستہ آہستہ اسلام بڑھتا جائے گا، پورے ہندوستان سے پاکستان قبضہ کر جائے گا، اور دنیا دی امامت کو قیادت کرے گا پاکستان، جیسا کہ علامہ اقبال نے خواب دیکھا سگا کہ سبق پھر پڑھ عدالت کا، شجاعت کا، سبق پھر پڑھ صداقت کا، عدالت کا، شجاعت کا، لیا جائے گا تجھ سے کام دنیا کی امامت کا۔ یہ پاکستان نو اللہ پاک نے دنیا کی امامت واسطے چن لیا۔ انشاءاللہ اگلا دور جڑا یہ چونکہ آخری صدی ہے قیامت دے، امام مہدی رضی اللہ تعالیٰ عنہ مکے پہنچ گیا، قریب اعلان کر دیں گے، اور آہستہ آہستہ اسلام دا عروج شروع ہو جانا، پورے عرض تو شیطانی پروگراموں، شیطانی نظاموں صفحہ ہستی تو مٹا دینا ہے، اور اسلام نے دنیا کے ہر گھر دے اندر پہنچ جانا، اور انہیں سچے اللہ والے ہی پہنچاؤنا، سچے علماء مشائخ ہی پہنچاؤنا۔ سارے منافق لوگ گمراہ فرقے والے تو سارے ان قریب دجال نے بھی آ جانا، وہ رل جانا یہاں ظالماں نے، گندیاں لوگوں نے۔ تو سچے اللہ والے جڑے آ وہ اللہ کا پیغام منوان جو اللہ کے پیارے حبیب نے انہوں تک پہنچایا، یہی وہ پیغام آخری ہے جہدے بارے کلندر لاہور اقبال نے فرمایا سی کہ قلب میں سوچ نہیں، روح میں احساس نہیں، کچھ بھی پیغام محمد کا تمہیں پاس رہے۔ باہر لائی دی ساری گفتگو کا خلاصہ یہی ہے کہ اگر اسی کامیابی چاہنے دنیا قبر اور آخرت، ظاہری باطنی انفرادی اجتماعی، وہ واحد طریقہ یہ ہے کہ انسان کو چاہیے سچے دلوں ایمان لے، سچے توبہ نصوح کرے، پھر مرشد کو توحیدی نوری کنیکشن حاصل کرے، اور اس راز خوب ریاض کو مجاہدہ کرے، تمام شیطانی نظاموں دفن کر دے، اور قرآن و سنت کو مضبوطی نہ پڑے، یہ روح دے مطابق عمل کرے۔ انشاءاللہ انسان جماعت اولیاء پھر اللہ پاک ان داخل کر لے گا، اس دنیا بھی لا خوف ہو جائے گا، ہو اور آخرت بھی ولا ہم یحزنون ہو جائے گا، نہ اتنے کو خوف ہوگا نہ آخرت کو کام ہوئے گا، دونوں جہانوں دیا کامیابیاں حاصل ہو جان گیا۔ لیکن یہ نعمت سچے اللہ والوں دے رائیں ہی ملنی ہے، اور کوئی ذریعہ نہیں، یہی اللہ دی سنت، یہی اللہ دا طریقہ ہے۔ تو اللہ سنوں دی بارگاہ دل دی گہرائیاں دعا ہے کہ اللہ سنے ہستہ بڑے حقیر پر تقصیر مارے کمزور کمبل معجز مسکین بے سہارا انسان ہے، سائے پیرو پیشوا دے تیرے پیارے حبیب صلی اللہ علیہ وآلہ وسلم دے
اور تیری سونی پاک ذات دے سوا مولا سنیا ساڈا کوئی سارا نہیں. ساڈیاں خدا گناہ غلطیاں لکشاں معاف فرما. سستا بڑے حقیر پر تقصیر ماڑے کمزور کم علم عاجز مسکین بے سہارا انسان ہے. سانہ دنیا قبر اور آخرت سارا عطا فرما. اپنے دائمی دیدار دی نعمت عظمت دولت کبرا عطا فرمائے. اللہ اکبر کبیر. اللہ بس تے باقی سب حوث ہے وما علینا الا البلاغ المبین.